پڑھو. جدو میرے نبی اللہ دنیا تے تشریف لے اے کیوں نہ تھا کیا منظر بنیا. اللہ کیڑے کیڑے نبی نوں اللہ کیڑے کیڑے ملک نوں کی حکم دیتا. آؤ دساواں ملائکہ دے سردار جبریل نوں اللہ کی حکم دیتا. ہاں بھئی جبریل لائے خود آ کے جھنڈے, جبریل لائے خود آ کے جھنڈے, ماں نوں بیٹے مولا دے ونڈے. میلاد اجدا اللہ بنایا ہے, میلاد اجدا اللہ بنایا ہے. زہرا دا بابا دھرتی تے آیا ہے, سجشن تایو ادھر آؤ, ادھر آؤ ایما. سرکار مصطفیٰ جب دنیا تے آئے نا تے اللہ نے آسمان تے ایسے ستارے نمودار کیتے جنہاں نوں کدی کسے نے ویکھیا نہیں. سرکار دا سجدہ ونڈیا گیا. اللہ نے نبی مصطفیٰ دا سجدہ کی ونڈیا. اللہ نے ہر حاملہ عورت کو پتر عطا کیتا. اے صدقہ ونڈیا سرکار نے. اس لیے جو سرکار دنیا تے آئے نا تے کعبہ خوش ہو گیا, جگمگا اٹھیا. کیوں نہ کہاں جھک جھک کے کرنا کعبہ سلامے, جھک جھک کے کرنا کعبہ سلامے. جدو جگتے آئے خیر الانام, کعبے نو کعبے اج سر جھکایا ہے, کعبے نو کعبے اج سر جھکایا ہے. اصا جشن